بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے اللہ ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا شريك له في الخلق والأمر وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني فهما سبحانك لا علم لنا لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقال النبي صلى الله تعالى عليه وسلم بين العبد وبين الكفر ترك الصلاة أو كما قال وقال الله تعالى في مقام آخر وسارعوا إلى مغفرة من ربكم وجنة العرض والسماوات والأرض أعدت للمتقين وقال النبي صلى الله تعالى عليه وسلم من حافظ عليا كانت له نورا وبرهانا كانت له برهانا ونجاة يوم القيامة او كما قال عليه الصلاة والسلام وقال النبي صلى الله تعالى عليه وسلم قرة عيني في الصلاة او كما قال حضرات گرامی
حضرات گرامی، اللہ کریم دا بے حد شکر ہے جس مالک کائنات دی توفیق رحمت نال ماہ رمضان المبارک دا مبارک مہینہ اہل ایمان و اللہ کریم نے عطا فرمایا، اور وہ مہمان مہینہ بڑی تیزی نال اپنا سفر مکمل کردہ نظر آ رہے، ایک وقت سی کہ اہل ایمان ماہ رمضان المبارک دے مہینے دا انتظار سی، لیکن رمضان آیا، برکتاں لے کے آیا، اللہ پاک دیا رحمتاں لے کے آیا اور بڑیاں بہاراں لے کے آیا، لیکن اج ماہ رمضان المبارک دا آخری سفر نظر آ رہے، یقین جانیے جس طرح کوئی بڑا ہی پیارا مہمان کسی گھر اندر آ جائے او دے آن تے بڑیاں خوشیاں، او دے آن تے بڑیاں بہاراں، لیکن او پیارا مہمان جدو الوداع ہوندا ہے ادو پورے گھر دا ماحول بدل جاندا ہے۔ اگر تانوں اے گل سمجھ اندر نہ آئے، اے جی سمجھو جدو کسی دی بیٹی دا، کسی بہن دا رخصتی دا موقع آئے، گھر اندر بڑیاں خوشیاں، گھر اندر بڑیاں بہاراں، شادی دیاں بڑیاں تیاریاں، لیکن جدو بیٹی دی رخصتی دا موقع آئے، اس وقت گھر دا پورا ماحول بدل جاندا ہے۔ باپ اپنی جگہ پریشان، برادر اپنی جگہ پریشان، بہن اپنی جگہ پریشان، گویا سارا گھر ایک عجیب صورتحال اندر مبتلا ہو جاندے، ایک دم ہر اکھ اندر آنسو اتردے نظر آندے۔ میں دیکھ رہا ہوں جیڑا رمضان رحمتاں لے کے آیا، برکتاں لے کے آیا، بہاراں لے کے آیا، اللہ پاک دا نظام ہے، آج جو رمضان مبارک دا آخری جمعہ آ گیا، درد دل نال دعا فرمائیو اللہ پاک یکم رمضان تو لے کے جن اہل ایمان نے باوجود مجبوریاں دے، باوجود بیماریاں دے، باوجود پریشانیاں دے، بڑے ذوق نال شوق نال اہل ایمان نے یکم رمضان تو دن بھر دا روزہ رکھیا، راتاں نو قیام اللیل فرمایا، دن بھر اندر قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں،
اللہ پاک دے راستے اندر سخاوتاں کیتیاں، میریاں ماواں بہناں پیاریاں بیٹیاں نے سہریاں افطاریاں دے انتظام فرمائے۔ بھائیو اج دعا دا ٹائم ہے، اج میری کچھ طبیعت بھی علیل ہے اور میں تواڈے سامنے درد دل نال دعا دی درخواست کرنا، دعا کردے رہنا جڑے دو چار دن باقی نہیں، آنسو بہا کے مولا کائنات دی بارگاہ اندر گڑ گڑا کے رات دی تنہائی اندر اپنے مولا کریم دے سامنے آنسو بہا کے درخواست کرنا، مولا باوجود مجبوریاں بیماریاں دے جن اہل ایمان نے بڑے ذوق نال روزے رکھے نے، قیام فرمائے نے، قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں، ساڈے مولا کریم ہر کلمہ گو انسان دا ہر عمل جو قرآن و سنت دے مطابق ادا کیتا گیا، بادشاہ ساڈی طرفوں حقیر جی محنت قبول فرما، اللہ اکبر۔ اگرچہ معیاری نہیں ہے، جدہ دا روزہ رکھنا سی رکھ نہیں سکے، جس انداز دا قیام کرنا سی کر نہیں سکے، جس انداز دی تلاوت قرآن کرنی سی کر نہیں سکے، اللہ دی بارگاہ اندر ہاتھ بن کے اپیل کرنا، مولا کائنات تنو تیری رحیمی کریمی دا واسطہ ہے، اپنے پیارے بندیاں دا، مجبور حال بندیاں دا پورا مہینہ محنت کرنا، عبادات کرنا، ریاضت و سخاوت کرنا، مولا کائنات اپنی بارگاہ اندر ہر عمل قبول فرما، قیامت نو ہر عمل دی بہتری بہتر اجر عطا فرما، آمین تے کہہ لو۔ اللہ سبنا دے رکھے روزے قبول فرمائے، قیام قبول فرمائے۔ میں ایک بات خوشی محسوس کر رہا، چار پانچ بندیاں نے مسلسل اس بات کی خواہش کا اظہار فرمایا، جمعہ المبارک اج ماہ رمضان دا آخری جمعہ ہے، بولیے ذرا رمضان دا، اللہ والیو جویں رمضان آخری جمعہ ہے، اے کاش او ویلا یاد کر، او موقع یاد کر، او دہاڑا یاد کر جدو تیرا میرا زندگی دا بھی آخری دہاڑا آ جائے گا۔ رمضان اعلان کر رہا، بندیا میں اتنا پیارا مہمان، میں شہر القرآن مہینہ، میں اللہ پاک دا پیارا مہینہ، جیوے میں نہیں رہا جمعہ پڑھن والے ہو تساں بھی ہمیشہ نہیں رہنا، جدو رہنا نہیں تو تیاری کر لو، جدو رہنا نہیں فکر کر لو، جدو رہنا نہیں اپنے مالک کائنات نال صلح کر لو، او دی وجہ نہ جانے موت دا پیغام کدو آ جائے۔ حدیث پاک اندر آندا ہے جدو بندہ فوت ہو جائے گا، قبرستان اندر دفن ہوئے گا، سمجھ لو او دی قیامت آ گئی ہے، قبر اندر جان والا او قیامت اندر مبتلا ہو چکا ہے۔ اس واسطے دعا کر اللہ تیریاں میریاں محنتاں کاوشاں قبول فرمائے، نجات دا ذریعہ سبب بنائے۔
میں اج دے جمعے اندر بڑا فکری پیغام پیش کرنا چاہنا. ماہ رمضان دیا بڑیاں بہاراں سن، مسجداں اندر بڑیاں رونقاں سن. ماہ رمضان آیا تے رونقاں آ گئیاں، ماہ رمضان آیا تے مسجد آباد ہو گئیاں، ماہ رمضان آیا مسجداں دے اندر نماز پڑھن والے آ گئے، مسجداں دے اندر تلاوتاں کرن والے آ گئے، راتاں نوں قیام کرن والے آ گئے. لوگوں ہن رمضان جا رہا ہے، آخری آخری جمعہ آ گئے، دو چار دن باقی نے. پتہ نہیں لوگوں کل تے پرسوں دا دیہاڑا کنے زندہ رہنا ہے، کنے اللہ کول چلے جانا ہے. میں دعا کرنا وا میرا اللہ سب دیا منتا قبول فرمائے. ایمان والیا جویں رمضان آیا تساں نمازاں پڑھیاں، رمضان آیا تساں نمازاں دا اہتمام فرمایا، اج دے جمعے دے اندر میں پیغام عرض کرنا چاہنا، اے نماز تہجد پڑھن والے ہو، نماز تراویح پڑھن والے ہو، فیصلہ کر لو جے تسی کامیابی چاہتے ہو نا، اللہ پاک دے مقرر بننا چاہتے ہو، اللہ پاک دے برگزیدہ بننا چاہتے ہو، او دے واسطے بہترین طریقہ ہے. اللہ والے ہو ہمیشہ ہمیشہ دے نمازی بن جاؤ، مل کے بولو ہمیشہ ہمیشہ دے نمازی بن جاؤ، بے نماز نہ بنو، نمازی بن جاؤ، اللہ پاک دے عبادت گزار بن جاؤ. او دی وجہ اللہ پاک نے قرآن پاک دے اندر پوری کائنات نو خطاب کر دیا، اللہ پاک نے فرمایا یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک فرماندے نے کائنات دنیا دے لوگوں ایو الناس دا جملہ بولیا ہے، کائنات والو انہاں لفظاں دے اندر اولیاء بھی آ گئے، علماء بھی آ گئے، صلحاء دے خطبا بھی آ گئے، بڑے بڑے اللہ والے بھی آ گئے. اللہ پاک فرماندے او بدو ربکم، کائنات والو عبادت کرو ہر حال دے اندر، اپنے اللہ کریم دی عبادت کرو ہر حال دے اندر، اللہ دی نماز پڑھو. او بدو ربکم، سر جدو بھی جھکانا، رکوع جدو بھی کرنا، اللہ کریم دے سامنے کرنا. او بدو ربکم، اپنے رب دی بندگی کردے رہنا، بول ذرا اپنے رب دی بندگی کردے رہنا. اے نہ ہوئے عید الفطر دی نماز گزر جائے، مسجداں اداس ہو جان، نماز عید گزر جائے، مسجداں دے اندر رونقاں مک جان، عید دی نماز گزر جائے، مسجداں دے اندر بہاراں مک جان. لوگو اے ظلم نہ کریا جے، پورا مہینہ جڑیاں نمازاں پڑھیاں نے، میں دعوت فکر دینا چاہنا وا رمضان چلا جائے گا، اس مہمان مہینے دے اندر وعدہ کر لو یا اللہ جو مرضی ہو جائے اسی نمازاں دے پابند رہانگے. بولیے ذرا نمازاں دے پابند رواں گے، نماز پڑھتے رواں گے. یا اللہ نماز پڑھیے، عبادت کریے، اللہ پاک دا قرآن ہے 14واں پارہ ہے. اللہ پاک نے سورہ النحل دے اندر اللہ پاک نے فرمایا، سورہ ہجر دے اندر اللہ کریم نے فرمایا واعبد ربک، جملہ بڑا پیارا ہے، ذرا دل و دماغ اندر بٹھا لینا. واعبد ربک، یہ اللہ حکم دے رہے نے، اللہ پاک فرما رہے نے، تینو بھی مینو بھی، اللہ اللہ تاجران بھی فرما رہے نے. اے لوگو واعبد ربک،
اپنے رب دی بندگی کردے رہنا، اپنے رب دی عبادت کردے رہنا، اپنے رب دی نماز پڑھتے رہنا۔ یا اللہ کدو تک نماز پڑھیے؟ جملہ قرآن دا تیری نظر کرنا چاہنا، یا اللہ نماز پڑھیے کدو پڑھیے؟ رمضان آ جائے نماز پڑھن لگ جائیے، یا اللہ عید الفطر دا موقع نماز پڑھیے، یا اللہ حج دا موقع نماز پڑھیے، رمضان دا موقع نماز پڑھیے۔ یا اللہ کدو تک نماز پڑھتے رہیے؟ اللہ دا قرآن ہے، میں قربان جاواں، سورہ ہجر دی آخری آیت پاک ہے، چودواں پارہ۔ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا، کائنات والو وعبد ربک، عبادت رب دی کرنا، عبادت رب دی کرنا، آخر تک مل کے آواز بلند کرو، عبادت اپنے اللہ اللہ، عبادت اپنے رب دی کرنا، اپنے خالق کائنات دی کرنا۔ یا اللہ کدو تک کرنا؟ مولا کریم نے فرمایا، حتی یاتی کل یقین۔ مولا فرماندے نے ادو تک عبادت کرتے رہنا جدو تک موت نہ آ جائے، جدو تک پیغام موت نہ آ جائے، عبادت کرتے رہنا قیامت نہ آ جائے، عبادت کرتے رہنا جب تک کائنات دا نظام باقی رہے۔ ایمان والیا، تو نمازی بنتا رہی، نماز پڑھتا رہی، اللہ اللہ اللہ، یا اللہ نماز پڑھیے۔ اللہ پاک نے فرمایا اس واسطے نماز پڑھنا، مولا کریم نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ مولا فرماندے نے، بندیا میں جنہاں نو پیدا کیتا، میں انساناں نو پیدا کیتا اپنی عبادت واسطے، بول ذرا اپنی اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اے میرے بندیا، تینو عبادت واسطے پیدا کیتا ہے، نوجوان عبادت لئی پیدا کیتا ہے، او تاجرو عبادت لئی پیدا کیتا، تینو تجارت دا بڑا فکر، ملازمت دا بڑا فکر، اللہ اللہ اللہ، دنیاوی معاملات دا بڑا فکر ہے، فیکٹریاں اندر جان دا بڑا فکر ہے۔ لوگو نماز دا فکر کر لو، او دی وجہ اللہ پاک نے فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ فرمایا نماز دا فکر کر لو، عبادت دا فکر کر لو، اور عبادت کیسی ہے، نماز کیسی ہے؟ اللہ پاک نے فرمایا، کل انبیاء جنے پیغمبر آئے نے، کلیم اللہ پیغمبر آئے، ذبیح اللہ پیغمبر آئے، خلیل اللہ پیغمبر آئے، کائنات اندر جنے انبیاء آئے نے، پہلے پیغمبر تو لے کے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تک ہے، سارے پیغمبروں کو اللہ پاک نے فرمایا نماز دے پابند بن جاؤ۔ بولیے ذرا، نماز دے پابند بن جاؤ۔ میں کولو نہیں کہندا، قرآن ہے، فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔
اللہ فرماندے نے کل انبیاء نو اے نبیو عبادت میری کر دے رہنا، نبیو سر میرے سامنے جھکان دے رہنا، او میرے نبیو شان تہاڈا بڑا ہے پر نماز دا عمل تہاڈے شان نالوں وی زیادہ عمل ہے۔ اللہ اللہ، اللہ دا ہر پیغمبر نمازی سی، بولیے ذرا، اللہ دا ہر پیغمبر، ہر پیغمبر نمازی سی۔ ہور اور تقریراں تے تسی سندے ہی رہندے ہو۔ جنت دا تذکرہ کرنا بڑی اچھی بات ہے، لیکن جنت دا نظارہ کرنا اے سنن دی حد تک بھی بڑا اچھا عمل ہے، لیکن جنت اندر جان واسطے نمازی بننا ضروری ہے، جنت دے اندر ٹھکانہ کرن واسطے نمازی ہونا ضروری ہے۔ او دی وجہ اللہ پاک نے قرآن پاک دے اندر کل انبیاء دے بارے فرمایا، جڑی میں آیت پاک پڑھی ہے اللہ دے قرآن دا 17واں پارا ہے، اللہ پاک نے فرمایا میرے نبیو لا الہ الا انا فاعبدون، عبادت میری کرنا، نماز میری پڑھنا، اس بات دے لوگو نماز دے پابند بن جاؤ۔ میں شروع کیوں کیتا ہے لوگو، رمضان آیا رونقاں لگ گئیاں، جڑا بندہ سال بھر دے اندر نماز دے قریب نہیں آیا، مسجد دے اندر قریب نہیں آیا، مسجد دے ماحول اندر نہیں آیا، میں قربان جاواں رمضان آیا ہر بندہ نماز پڑھدا پیا نظر آندا ہے، مسجداں دے اندر تلاوت کردا نظر آ رہا ہے۔ اللہ اللہ اللہ، ہن رمضان چلا جائے گا، یہ مسجد دیاں رونقاں مک جان گیاں۔ میں اس واسطے اپیل کرنا وا لوگو، پکے نمازی بن جاؤ، بول ذرا، پکے پکے نمازی بن جاؤ۔ جے تسی نمازی بنو گے پھر جنت دے حقدار بنو گے، جے نمازی بنو گے اللہ والے بن جاؤ گے، جے نمازی بنو گے اللہ دے مقرب بن جاؤ گے، اللہ دے برگزیدہ بن جاؤ گے۔ او دی وجہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، بڑا پیارا اعلان ہے، والا قد اخذ اللہ میثاقہ بنی اسرائیل وبعثنا منو مزنی عشر نقیبا، اللہ پاک نے بنی اسرائیل دا ذکر فرمایا ہے۔ اللہ پاک فرماندے ہیں میں جڑے 12 قبیلے سن نا انہاں دے کولوں وعدہ لے لیا، عہد لے لیا۔ کیڑا وعدہ، کیڑا عہد؟ اللہ پاک نے فرمایا، او میرے پیارے بندیو بنی اسرائیلیو، میرے نال وعدہ کرو۔ یا اللہ کی وعدہ ہے؟ اللہ پاک فرماندے ہیں، فرمایا میرے نال وعدہ کر لو۔ کیڑا وعدہ ہے؟ اخذ اللہ میثاقہ بنی اسرائیل وبعثنا منہ مشریا نقیبا عشر نقیبا۔ اگلا جملہ بڑا پیارا ہے، وقال اللہ انی معکم، اے بنی اسرائیل دے لوگو میں تواڈے نال ہاں، انی معکم مینوں اپنے نال پاؤ گے، انی معکم میری مدد تواڈے نال ہوئے گی، انی معکم میرا فضل تواڈے نال ہوئے گا، میرا کرم تواڈے نال ہوئے گا، مگر شرط ہے لئن اقمتم الصلاۃ، اگر تسی نمازی بنو گے، بولو اگر تسی، انی معکم میں تواڈے نال ہاں، میری مہیت تواڈے نال ہے، سنگت تواڈے نال ہے، مگر شرط ہے انی معکم میں تواڈے نال اس حال اندر ہوواں گا، اس شرط نال ہوواں گا۔ فرمایا قرآن پاک دے جملے بڑے پیارے نے، فرمایا انی معکم لئن اقمتم الصلاۃ، اگر تسی نماز پڑھو گے، اگر تسی نماز پڑھو گے پھر نمازی بن جاؤ، اللہ پاک دی سنگت مل جائے گی، اللہ دی مدد مل جائے گی، اللہ پاک دی مدد مل جائے گی۔ اللہ اللہ، نماز دے پابند بن جاؤ، پکے نمازی بن جاؤ۔ لوگو میں قربان جاواں، اللہ پاک نے نبیوں دے بارے فرمایا،
سنیا جے ذرا پہلا نبی ہے بڑا پیارا نبی ہے نوح علیہ السلام او وی نماز پڑھ رہے نے میں کولو نہیں کہندا اللہ دا قران ہے فرمایا ربی جالنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعا اے دے اندر نماز دا ذکر ہے اللہ دا نبی کہہ رہا ہے یا اللہ میں دعا کرنا میں اپیل کرنا یا اللہ مینو بھی نمازی بنا تے گج کے بول میری اولاد نو بھی میری اولاد نو بھی نمازی بنا اللہ اللہ مینو بھی نمازی بنا اولاد نو بھی نمازی بنا تو بھی اولاد دا فکر کریا کر تو بھی اولاد دا ایک سوچ کریا کر اولاد نمازی بن جائے میں قربان جاواں نبی ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ دے جلیل القدر پیغمبر نے اول العظم پیغمبر نے لیکن نماز دے پابند نے آؤ اللہ دا قرآن سنو نبی ابراہیم علیہ السلام جدو اپنے بیٹے نو اپنی زوجہ محترمہ نو کعبۃ اللہ دے آس پاس لے کے آ گئے دعا کرنا اللہ تینو مینو کعبۃ اللہ دی حاضری نصیب فرما دے وے اللہ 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 نبی ابراہیم علیہ السلام کی کہہ رہے نے اللہ پاک دا قرآن ہے ربنا ربنا بڑا پیارا جملہ ہے میں قربان جاواں انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ نبی ابراہیم فرما رہے نے یا اللہ میں اپنی بیوی تے بچے نو اس بیابان جنگل دے اندر اس بیت اللہ دے قریب لے کے آ گیا کادے واسطے ربنا لیقیم الصلاۃ یا اللہ انہاں نو نمازی بنا بول ذرا یا اللہ انہاں نو نمازی بنا انہاں نو نماز دا ذوق مل جائے انہاں نو نماز دا شوق مل جائے اے نمازی بن جان انہاں نو نماز دی عادت پہ جائے ربنا لیقیم الصلاۃ اے نبی ابراہیم نے آپ بھی نمازی نے فکر بھی کر رہے نے میرا بیٹا بھی نمازی بن جائے میری بیوی بھی نمازی بن جائے اللہ اللہ معلوم ہویا نماز دی پابندی کرو اللہ اللہ رمضان دا آخری پیغام ہے پکے نمازی بن جاؤ جویں رمضان اندر تراویاں دا جناب انداز اپنایا رمضان دے اندر تہجد دا انداز اپنایا ایویں پنج وقت دی نماز دا بھی فکر کرنا ربنا لیقیم الصلاۃ یا اللہ میں دعا کرنا وا انہاں نو نمازی بنا بول ذرا یا اللہ انہاں نو انہاں نو نمازی بنا اکڑ بھی دعا کردا ہے میرے اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں آ جنے جوان آئے نے انہاں نو پختہ نمازی بنا یا اللہ جڑیاں ماواں بہن آئیاں نے انہاں نو نماز دا پابند بنا اللہ اللہ آو میں اللہ دے قرآن دے اندر ایک ہور اللہ دا پیغمبر او دا ذکر کراں نبی عیسیٰ علیہ السلام بڑے جلیل القدر پیغمبر نے اللہ اللہ میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام پگوڑے دے اندر پہلے دن دو چار دنوں دا بچہ آپ اعلان کر رہے نے فاشارت لئی قالوا كيف نكلم من كان في الماضي سبيا ابراہیم علیہ السلام تو بعد عیسیٰ پیغمبر قال قال انی عبد اللہ اللہ دے نبی نے پہلا اعلان کیتا لوگوں میں اللہ دا جڑے من دیو ذرا اچھی کہہ لو میں اللہ دا میں پہلے تانو اشارہ دے رہا پھر تو یہ جملہ دہرانے تاکہ قرآن والا عقیدہ بن جائے عیسیٰ نبی فرما رہے نے کون عیسیٰ نبی فرما رہے نے قالا انی عبد اللہ مانا کی بنتا ہے
پیغمبر فرما رہے نے میں اللہ دا، ہمت نال بولی میں اللہ دا، اور معلوم ہویا ایک عقیدہ عیسائیاں دا جڑے کہندے نے وکالت النصارا المسیح ابن اللہ، مسیح اللہ دا بیٹا ہے، ایک عقیدہ پیغمبر دی زبان تو نکلیا، آپ فرماندے نے کالا انی عبداللہ میں اللہ دا بندہ وا، بول ذرا میں اللہ دا، میں اللہ دا بندہ، آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی، اے جملہ بڑا پیارا ہے، نوجوانوں نوٹ کر لو، نوجوانوں دماغ اندر بٹھا لو، اللہ واللہ بابیو تجھے بھی جملہ یاد کر لو، عیسیٰ نبی اعلان کر رہے نے میں اللہ دا بندہ وا، میں اللہ دا پیغمبر، اور نال کہندے نے واو سانی بسلاد، اللہ پاک نے مینو نماز کا حکم فرمایا ہے، اللہ پاک نے مینو نماز کا پابند بنایا ہے، بول ذرا مینو نماز پابند بنایا ہے، نماز اوسانی بسلاد، مینو نماز اللہ نے حکم فرمایا ہے، اللہ واللہ، او اللہ دا ایک اور پیغمبر بڑا پیارا دیا اللہ پیغمبر، میں قربان جاواں کلیم اللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام، حضرت موسیٰ علیہ السلام بڑے عظیم پیغمبر نے، اللہ تے بالا پیغمبر نے، اللہ پاک نے کلیم اللہ پیغمبر نو فرمایا، بڑا پیارا انداز ہے، فرمایا اللہ پاک نے اننی اللہ لا الہ الا انا فاعبدنی، اے میرے کلیم نبی یاد رکھی، مقام تیرا بڑا ہے، شان تیرا بڑا ہے، مرتبہ بڑا ہے، پر میں تینو حکم دے رہا وا، یا اللہ کی حکم ہے، فرمایا انلی ان اللہ، میں تیرا اللہ وا، بول میں تیرا میں تیرا اللہ، انی ان اللہ لا الہ الا انا فاعبدنی، عبادت میری کرنا، بلند آواز نال بولو عبادت، در والے نہیں بولے عبادت، عبادت میری کرنا، فاعبدنی، اے میرے کلیم اللہ عبادت میری کرنا، سر میرے سامنے جھکانا، رکوع میرے سامنے کرنا، اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی، اگلا جملہ بڑا پیارا ہے، یاد کریا جے، واقم الصلاۃ واقم الصلاۃ واقم الصلاۃ، جملہ یاد کر لو، اللہ پاک فرما رہے نے کلیم اللہ پیغمبر، واقم الصلاۃ لذکری، اے میرے کلیم اللہ نماز میری پڑھنا، نماز ضرور پڑھنا، نماز میرا ذکر ہے، ذکر میرا کرنا، اللہ واللہ، لاہور والے آ مسئلہ تے حل ہو گیا، جے نبی کریم اللہ نو نماز معاف نہیں ہے، گج کے بول، اج دے تاجراں نو بھی نماز معاف، جواناں نو بھی نماز معاف بالکل نہیں ہے، اللہ واللہ، مصروفیت گزارنے والے ہو نماز دی معافی نہیں ہے، اللہ واللہ، میں قربان جاواں، بڑا پیارا انداز ہے، نمازی بن جاؤ، میں قربان جاواں، نبی زکریا علیہ السلام اللہ دے پیغمبر نے، میں قربان جاواں، فنادت الملائکہ وہو قائم یصلی فی المحراب، حضرت زکریہ پیغمبر نماز پڑھ رہے نے، بولیے ذرا کی پڑھ رہے نے،
جنا پڑھنی ذرا مل کے بولو. عیسیٰ پیغمبر او بھی نماز پڑھ رہے نے, اللہ اللہ ابراہیم نبی او بھی نماز پڑھ رہے نے, اور زکریہ پیغمبر فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب. زکریہ پیغمبر زکریہ پیغمبر محراب دے اندر حجرے دے اندر اللہ دی نماز پڑھ رہے نے. اچھی بول کی پڑھ رہے نے؟ نماز پڑھ رہے نے. پھر بولو کی پڑھ رہے نے؟ نماز پڑھ رہے نے. نماز اس واسطے نمازی بن جاؤ, نماز دا پیغام ہے. میں قربان جاواں کس کس نبی دی گل کراں, اللہ اللہ میں اللہ پاک دا قرآن پڑھیا, اللہ پاک نے پوری کائنات دے سردار پیغمبر, پوری کائنات دے اعلی پیغمبر, بالا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک فرما رہے نے, میرے نبی شان تہاڈا بڑا ہے, مقام بڑا ہے. کی شان ہے میرے نبی؟ دعا کرو گے میں قبول کراں گا. تسی جناب میرے اگے عرضہ سناو گے میں تہاڈیاں خواہشاں پوریاں کراں گا. میرے نبی تہاڈا مقام بڑا ہے, کنا مقام ہے. تسی اپنا ہاتھ بلند کرو گے میں تہاڈے ہتھاں نوں قرآن بڑا دیاں گا. تسی جناب اپنے پیر مبارک اپنے قدم مبارک ٹکاؤ گے, جڑی تھاں تے ٹکاؤ گے میں اس تھاں دیاں قسمہ اٹھاواں گا. تہاڈا شان بڑا ہے, مرتبہ بڑا ہے. مگر میرے نبی میں تہانوں بھی حکم دے رہا وا. کیڑا حکم ہے؟ انا آتینا کل کوثر, انا آتینا کل کوثر. اگلی آیت بڑی پیاری ہے, پہلا جملہ میں پڑھا پورا تسی کرنا ہے. انا آتینا کل کوثر, اگے کی فرمایا؟ فصلی لے, ماشاءاللہ آخر تک بولو, آواز بلند کرو. فصلی لے رب کا, میرے نبی اپنے رب دی نماز پڑھو اپنے. فصلی لے رب کا ونہر, اپنے رب دی نماز پڑھو, اپنے رب دے سامنے رکوع کرو. فصلی لے رب کا, اپنے اللہ دی نماز پڑھو. اور لاہور والیا میرا نبی نماز پڑھتا ہے کی دی؟ اللہ دی. کتھے یاد آ گئے سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ نے. ایک دن وجد اندر آئے, فرمان لگے اگر کوئی فتویٰ نہ لگائے تو میں گل کراں اپنے پیار دی. میں جدو نبی پاک دا مقام دینا, میں شان محمد پاک دا دینا, میں مرتبہ نبی پاک دا دینا, دل کردا ہے تصورات اندر میرا دل کردا ہے میں نبی پاک کو سجدہ کراں, میں نبی پاک نو گمسم نہ ہو گل سنو. میرا دل کردا ہے شان نبی دا دیکھ کے میں نبی دے سامنے سر جھکاواں, پر عطا اللہ نو خیال آندا ہے جدو میں میدان بدر دے اندر نبی پاک نو مطالعے اندر وینا وا, حدیث اندر وینا وا, مینو کی نظر آندا ہے؟ میرا نبی ہر حال اندر سر کدے سامنے جھکاندا. ہن بولو سر کدے سامنے؟ اللہ دے سامنے. عطا اللہ شاہ صاحب فرماندے نے میں جدو ویکھیا بدر دے اندر نبی پاک دا سجدہ اللہ نو ہے, میں ویکھیا نمازاں دے اندر نبی پاک دا سر اللہ دے سامنے جھکیا ہے. پھر نبی دا عمل مینوں کہندا ہے عطا اللہ
کٹ جا مر جا مٹ جا پر محمد دے رب دے سوا کسے دے سامنے سجدہ جائز ہو سکدا نہیں ہو سکدا سجدہ جائز نہیں ہو سکدا خاص سجدہ ہوئے نماز دا یا سجدہ تعظیمی ہوئے ہر حال اندر سجدہ کنو پھبدا ہے اب بولو کنو پھبدا ہے اللہ پاک اللہ اللہ نبی پاک بھی نماز پڑھ رہے نے آؤ میں کو رات پڑھا اللہ پاک دا قرآن کہندا ہے هو الذی خلق لکم ما فی الارض جمیعا اللہ پاک فرماندے سنیا جے هو الذی خلق لکم ما فی الارض جمیعا مولا کریم نے فرمایا هو الذی خلق لکم کائنات والو جو کچھ میں بنایا بندیا تیرے واسطے بنایا رات بنائی تیرے واسطے سورج بنایا تیرے واسطے ستارے بنائے تیرے واسطے رات بنائی تیرے واسطے دن بنایا تیرے واسطے سبزہ بنایا تیرے واسطے فروٹ بنایا تیرے واسطے ہواواں بنائیا تیرے واسطے کائنات دا نظام چلایا تیرے واسطے مقدی مقاواں اللہ پاک فرماندے نے بندیا سب کچھ میں تیرے واسطے بنایا تے گج کے بول تینو اپنی بولے ہی نہیں تینو اپنی عبادت واسطے بنایا سب کچھ تیرے واسطے تے تو اللہ دی عبادت واسطے جیڑا ذمہ تینو رب نے دتا ہے تو وہی ذمہ چھڑ دیتا ہے اللہ پاک دی نماز پڑھنا اللہ پاک دی نماز پڑھنا هو الذی خلق لکم ما فی الارض جمیعا اسے واسطے اللہ والے نے ترجمہ کیتا ہے جانور پیدا کیے ہے تیری وفا کے واسطے کھیتیاں سر سبز ہے تیری غذا کے واسطے اللہ اللہ یہ سارا جہاں تیرے لیے یہ سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے اللہ اللہ وما خلقت الجن والانس الا ليعبدون میں کنیتاں پڑھیاں نے نمازی بن جاؤ اللہ والو نماز دے پابند بن جاؤ آ جڑیاں رونقاں لگیاں نے اللہ کرے اے رونقاں ایویں لگیاں رہن اللہ اللہ اجڑی رونقاں لگیاں اللہ کرے رونقاں لگیاں رہن اللہ اللہ مسجد آباد نے اللہ کرے مسجد آباد رہن اللہ اللہ ورنہ میں کی وینا اللہ اللہ لیکن میں کی وینا جدو نماز دا ٹائم عید الفطر گزر جائے پھر مولوی صاحب بیٹھے نے مسجد دا مؤذن بیٹھا ہے انتظار دے اندر کوئی نمازی آ جائے اور میرے دوستا میں اج دے خطبے اندر پیغام دے رہا ہاں جو مرضی ہو جائے گج کے بول اللہ دی نماز کسی حال اندر بھی چھڑنی کو مل کے انشاءاللہ جے نماز پڑھو گے فائدہ کی ہوئے گا اللہ دا قرآن پڑھیے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون پردیاں پردیاں آخریت آ گئیاں اولئک هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ پاک دے قرآن نے دسیا جڑا نمازی ہوئے گا وہ اللہ دی جنت دا وارث بن جائے گا جڑا نمازی ہوئے گا وہ جنت دا او جنت دا وارث بنے گا جڑا نمازی ہوئے گا او جنتی بنے گا اے بھی جملہ بولو جڑا نمازی ہوئے گا او یو
جنتی ہوئے گا. یاد رکھنا یاد رکھنا, قرآن نے دسیا ہے نمازی بنو گے جنتی بنو گے, نمازی بنو گے جنت دا داخلہ ملے گا. جے نماز نہیں پڑھو گے پھر تہاڈا انجام بڑا بُرا ہے. میرا دل کردا ہے میں او وی قرآن دی آیت پڑھ دیا, فخلف من بعدہم خلف اضاء الصلاۃ وتبع الشوادی فسوف یلقون غیا. اللہ پاک فرماندے جڑا بے نماز بنے گا, جڑا دعا کرو اللہ سب نو نمازی بنائے. میں تے اپنی ذمہ داری ادا کر رہا ہوں, حق ادا کر رہا ہوں. جیڑا بے نماز بنے گا میں کولو نہیں کہندا, سورہ مریم ہے 16واں پارہ ہے. جیڑا بے نماز بنے گا, بولیے ذرا, جیڑا بے نماز بنے گا اویو جہنمی بنے گا. بول ذرا, اویو جہنمی بنے گا. ہن فیصلہ تہاڈے تے مکدا ہے, تسی جہنمی بننا ہے یا کی بننا ہے؟ جنہ بننا ہے ذرا تھوڑا جا اچھی کہو کی بننا ہے. جنتی بننا ہے جنتی, جے جنتی بننا ہے پھر نمازی بن جاؤ, جنتی بننا ہے نماز دے پابند بن جاؤ. میں قرآن دی آیت پڑھی, اولائک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. جڑا نمازی ہوئے گا اویو جنتی ہوئے گا, جڑا بے نماز ہوئے گا اویو جہنمی ہوئے گا. فیصلہ تہاڈے تے مکدا, لاہور والیا بے نماز بن کے جہنمی بن جا یا نمازی بن کے ہمیشہ لی جنتی بن جا, مرضی تیری ہے. ایمان نال اپنا فیصلہ دسو, جنتی بنو گے؟ پھر وعدہ کرو ہمیشہ نماز پڑھو گے انشاءاللہ. ویکھا جے سجے کھبے کوئی چپ تے نہیں بیٹھا, نمازی بنو گے نماز پڑھو گے. دو نمازاں یا چار نمازاں یا پوریا نمازاں, میں قرآن دی آیت پڑھا, حافظو علی الصلوات والصلاۃ الوسطی. اللہ پاک فرماندے نے پنج نمازاں پڑھو. بولیے ذرا کنیاں نمازاں؟ پنج نمازاں پڑھو, پوریاں پڑھو, پنج نمازاں دے نمازی بن جاؤ. اے نہیں دو نمازاں دے نمازی بنو. میرے دوستا فجر دی نماز پڑھنی یا جناب مغرب دی پڑھنی؟ نہیں نہیں, نمازی بنو, پکے نمازی. حافظو علی الصلوات والصلاۃ الوسطی. اللہ پاک فرماندے نے پانچ وقت دی نماز, پوریاں نمازاں ادا کرو. بولیے ذرا پوریاں نمازاں ادا کرو. اس آیت اندر فرمایا درمیانی نماز دا زیادہ فکر کرو. وہ درمیانی نماز کیڑی ہے؟ ماشاءاللہ آخر تو غور کرنا ذرا. عصر دی نماز دا ذکر ہے, عصر دی نماز بڑی پیاری نماز ہے. اللہ اللہ, عصر دا ٹائم ہوندا, گھراں دے اندر بیبیاں بھی مصروف ہو جاندیاں نے, کھان پکان دے اندر مرد بھی کاروبار دے اندر مصروف ہو جاندے ہیں. اللہ پاک فرماندے نے او لوگو, اتنی مصروفیت دا وقت آ گئے, یاد رکھا جائے کدے میری نماز نو ضائع نہ کرنا. حافظو علی الصلوات والصلاۃ الوسطی. عصر دی نماز دا خیال کریا جائے, عصر دی نماز دا خیال کریا جائے, عصر دی نماز پابندی کریا جائے. اللہ سبنا نو توفیق فرمائے. اللہ اللہ, ایک ہور ایت پڑھا, بے نماز بندے دا ٹکانا جہنم ہے. بول, بے نماز دا ٹکانا خیال کریا, بے نماز دا ٹکانا جہنم ہے.
بے نماز کا ٹکانا. دیکھو نا اللہ دی خاص رحمت ہے, میں اللہ دے فضل نال بول, اللہ دی کرم نوازی نال روز بندہ بیان کرے پھر بھی اللہ دی رحمت نال بیان کرتا ہے, اللہ دے فضل نال اللہ دے کرم نال. میں قربان جاوا بے نماز دے بارے اللہ پاک دا قرآن بولیا, ذرا سننا دل لا کے. اللہ فرمان دل جدو جنتی جنت اندر چلے جان گے, جہنمی جہنم اندر چلے جان گے, جنتی لوگ جنتی نواب ویکھن گے فلاں بندہ ساڈا کوئی نہیں, فلاں بندہ کوئی نہیں, فلاں کوئی نہیں, محلے دار فلاں سی نظر نہیں آ رہا. اللہ پاک دا قرآن کہندا ہے پردے اٹھا دیتے جان گے. اللہ پاک اپنی قدرت دے کاملہ دا کرشمہ دکھا دین گے, جنتی لوگوں دے سامنے جہنمی لوگوں دا نقشہ آ جائے گا, حیران ہو جان گے. اے جناب بندہ میرے نال کاروبار کرتا سی, پہچان ہو جائے گی. جنتی لوگ سوال کرن گے کیڑے لوگ, کیڑے جنتی. اللہ سانو بھی جنتی بنائے. اللہ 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 پاک دی رحمت نال جنتی لوگ سوال کرن گے اور جنتی کہن گے ما سلککم فی سقر, او تسی کی بنیا, تسی جہنم اندر آ گئے ہو, دنیا اندر تے ساڈے نال رہندے سو, دنیا اندر تے آندے سو ویکھی جائے گی, اسی آندے سا نماز پڑھو, تسی کہندے سو لوڑ ہی کوئی نہیں, اے تے مولویاں دا کم ہے. اللہ پاک فرماندے نے جنتی سوال کرن گے, او جنتیو جنتی سوال کرن گے, جہنمیو تانوں کی بنیا, تسی جہنم کیوں آ گئے ہو. اللہ اللہ ما سلککم فی سقر, اللہ دا قرآن کہندا ہے جہنمی لوگ جواب اندر جڑا جملہ بولن گے, اللہ پاک نے قرآن پاک دے 29ویں پارے دے اندر جملہ محفوظ کر دیتا ہے. اللہ پاک فرماندے نے جہنمی کہن گے قالوا لم نکو من المسلین, اسی نماز نہیں سا پڑھتے, اسی اللہ جہنم اندر تے بڑے بڑے مجرم جان گے, مگر کی کہہ رہے نے لم نکو من المسلین, اسی نماز نہیں سی پڑھتے, اسی نماز نہیں سی پڑھتے, لم لکو من المسلین, اسی نماز نہیں پڑھتے. لوگ معلوم ہویا جیڑا نماز نہیں پڑھے گا وہ جہنم جائے گا. میں دعا کرنا وا روزے دارو اللہ جنتی بنائے, اور سہریاں کران والے اللہ جنتی بنائے, نماز پڑھیا کرو اللہ جنتی بنائے. اللہ اللہ لم لکو من المسلین, کنا بے نماز برا ہے. نبی پاک نے فرمایا میرا دل کردا ہے مؤذن اذان پڑھے, مؤذن اذان پڑھے, اور میں کسی بندے نو مصلی امامت تے کھڑا کراں, او بندہ نماز پڑھائے. سرکار فرماندے نے میرا دل کردا ہے بندہ نماز پڑھائے, بندہ نماز پڑھائے تے میں محمد صلی اللہ علیہ وسلم اونا گھراں وچ جا کے اگ لا دیاں جنہاں گھراں دے اندر لوگ موجود نے مگر نماز نہیں پڑھتے, مگر نماز نہیں پڑھتے. مینو بچیاں دا خیال آندا ہے میں کم نہیں کردا. لاہوریو مقصد جلانا تے نہیں, مقصد سمجھانا ہے. اللہ دے نبی سمجھانا چاہندے نے نمازی بن جاؤ, بے نماز بندے دی کوئی زندگی نہیں ہے. میں آخری گل کراں, نماز پڑھو. عمر رضی اللہ عنہ شہید ہو رہے نے حالت نماز دے اندر, حسین بن علی رضی اللہ عنہ شہید ہو رہے نے حالت نماز دے اندر, خبیب شہید ہو رہے نے نماز دے اندر. میں قربان جاواں اس واسطے نمازی بن جاؤ. کی بن جاؤ؟ نمازی بن جاؤ, نمازی بن جاؤ. میرے پاک نبی نے آخری ویلے فرمایا الصلاۃ
الصلات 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 تین مرتبہ فرمایا نماز دا فکر کرو نماز دا فکر کرو. اور تجھے سارے ولیاں نو من دیو نا من دیو کہ کوئی نہیں جڑے ولیاں نو من دے نے ذرا سجاد اچا کرو خبلا پتہ لگے من دے نے جے تجھے ولیاں نو من دیو پھر میں اللہ دے ولی دی گل کراں منو گے. شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز بندہ او دا جنازہ بھی نہ پڑھاؤ. بے نماز بندے نو مسلمانہ دے قبرستان اندر دفن بھی نہ کرو. غنیت طالبین دا مطالعہ کرنا میں قربان جاواں. جیلانی فرماندے نے نماز پڑھن والا بندہ کامیاب ہے بے نماز بندے دی کوئی زندگی نہیں. اور سلطان باؤن تے جان دے ہونا رحمت اللہ او فرمان دے لے جی میں جون دے کی جانن سار مویا دی او جانے جو مردہ ہوں کبرہ دے وچ انن پانی او تے گردہ خرچ لڑندہ ہوں. مولا فرمان دے لے ایمان سلامت اس دا باؤں جو رب آگے سر دردہ ہوں. ایک وچھوڑا ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبردہ. حضرت سلطان باو نے دسیا جیڑا بے نماز ہے او قبر دے عذاب اندر مبتلا ہے. اس واسطے کی بنو اچھی بولو کی بنو کی بنو نمازی بنو گے نا نمازی انشاءاللہ نماز دے پابند بن جاؤ. بے نماز بندے دی کوئی زندگی نہیں. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان بندہ کافر دے بندہ انہاں دونوں دے درمیان فرق کرن والی صرف نماز ہے. اور نمازی بن جاؤ قیامت نو اللہ دعوت دین گے اعلان کرن گے آؤ میرے سامنے سجدہ کرو. جڑے بندے دنیا اندر پکے نمازی سن وہ سر جھکا لین گے. جڑے بے نماز ہون گے وہ سر نہیں جھکا سکن گے. اس واسطے لوگوں میں اپیل کرنا اج دے جمعے اندر کہ تسی پکے نمازی بن جاؤ. بولو پکے بنو گے نا سب کہیے انشاءاللہ. اللہ عمل دی توفیق دے. آخر دعوانا.